بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں بلا تخیر دعوت خطاب دوں گا بلبل قرآن، واضح شری بیاں، واضح خوش الحان، واضح پرتاثیر محترم جناب حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب حافظہ اللہ۔ نعرہ تکبیر۔ اتنی ٹھلی تقریر ہوئے گی جنہ ہولی بولو گے، بیدار ہو۔ نعرہ تکبیر۔ قاری قرآن حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ رسم دنیا ہے کہ دنیا تے کوئی بھی چیز اسی حاصل کرنی ہوئے تے او قیمت تو بغیر سانو نہیں ملتی۔ قیمت اندر پیسے دینے پیندے نے، درہم دینے پیندے نے، دینار دینے پیندے نے، بالکل من وعن سے طریقے نال آخرت دے اندر بھی سانو ہر چیز دی قیمت ادا کرنی پائے گی۔ فرق صرف اتنا ہے، ایتھے قیمت پیسے دی شکل اندر ادا کرنی پیندی ہے، اتھے قیمت نیکی دی شکل اندر ادا کرنی پائے گی۔ جویں ایتھے پیسہ چلدا ہے ایویں اتھے نیکی چلے گی۔ ایتھوں دی کرنسی دا نام پیسہ ہے، اتھوں دی کرنسی دا نام نیکی ہے۔ جویں ایتھے پیسے دی قدر ہے ایویں اتھے نیکی دی قدر ہوئے گی۔ روایات اندر آندا ہے کہ ایک بندے دی ایک نیکی تھوڑ جائے گی، حکم ہوئے گا نیکی لیا اسی تن چھڑ دینے ہیں۔ وہ انہوں کوئی گل نہیں سمجھے گا، وہ کہے گا ایک کڑا کما چکا میں اینج گیا اینج نیکی لے کے آ جائے گا۔ اپنی والدہ محترمہ دے کول، امی جی میرا کام بڑھدا پیا ہے تے نیکی ایک تھوڑ گئی، ایک نیکی دے دیو تاکہ میری جہنم تو جان چھوڑ جائے۔ ماں کہے گی بیٹا اس گل کوئی شک نہیں، میں تیری ماں تے تو میرا پتر ہے، پر نیکی میں نہیں دے سکتا۔ اماں تو ماں ہے میری، دنیا تے مثالہ بڑیاں سن، ماما تے بچیاں دی خاطر پانڈے تو دیاں نے تے خرے کی کر دیاں نے، تے آج فرمایا اتھے ہی سی اتھے نہیں۔ اچھا ابا جی تسی نیکی دے دیو، وہ کہے گا پتر نہ نیکی نہیں لب سکتا، پراواں کول، بہناں کول، بیگم کول، رشتہ داراں کول سارا میدان معاشر پھر کے تھک ہار کے واپس آ جائے گا، پر ایک نیکی بھی کوئی دے گا نہیں۔ کہے گا یا اللہ ایک ڈیل نہ کریے، فرماؤ کی یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ۔
یا اللہ انج کر میری ماں نو، میرے پیو نو، میریاں بہناں نو، میرے بھراواں نو، میرے رشتہ داراں نو سارے نو سٹ دے جہنم ایک مینوں بچا لے۔ وَمَنْ فِي الْأَرْضِ جَمِيعًا ثُمَّ يُنْجِي، حتیٰ کہ دنیا دیاں ساریاں دولتاں لے لے میں نو چھڑ۔ آواز آئے گی کلا، ہرگز نہیں، انج نہیں ہو سکتا۔ ساڈے کول بچنا ہے تے پھر نیکی لے کے آ۔ ایتھے نہ درم چل دینے، نہ دینار چل دینے، نہ پیسے چل دینے، نہ پاؤنڈ چل دینے، ایتھے صرف نیکی چل دی ہے گی تے لیا تے نیکی کوئی نہیں تے تو بچنا کوئی نہیں۔ یا اللہ ایک اور ڈیل کری او کی، یا اللہ میں نے ایک باری دنیا تے کلا دے۔ ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا، ایک باری دنیا تے کلا دے تے میں سوائے نیکی کمان تو کچھ نہیں کماواں۔ لیکن وہ کی مثال بڑی ہے، اب پچھتائے کس کام جب چڑیاں چگ گئی کھیت۔ فرمایا ہون اسی تینوں واپس جان دینا نہیں۔ تے اج وقت ہے، اج ویڑا ہے، اس ویڑے دا فائدہ اٹھاؤ اور نیکیاں کماؤ۔ نیکی دی بڑی قیمت ہے۔ اللہ پاک نے قرآن کریم دے مختلف مقامات تے سانو نیکی دی قدر دسی۔ کئی جگہ تے نہیں، قرآن پاک اندر 100 دے صحاب نال بار بار آیا نیکی کرو، نیکی کرو، نیکی کرو۔ سانو نیکی دی قدر دسی جا رہی۔ سنیے چند ایک مقامات۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ۔ فرمایا تبارک الذی بیدہ الملک، بابرکت ذات بلند بالا ذات جد ہاتھ اندر پوری کائنات دی بادشاہت زمینہ دا مالک بھی اللہ، آسمانہ دا مالک بھی اللہ، مشرق دا مالک بھی اللہ، مغرب دا مالک بھی اللہ، شمال دا مالک بھی اللہ، جنوب دا مالک بھی اللہ، ہواواں دا، فضاواں دا، شفاواں دا مالک بھی اللہ۔ اللہ چاہے تے ٹیکے اندر، اللہ چاہے تے پڑیاں اندر، اللہ چاہے تے ٹیبلٹ اندر، اللہ چاہے تے انجیکشن اندر شفائے۔ جے رب نہ چاہے دنیا دا کوئی انجیکشن تے کوئی پھوکا تے کوئی پھکی کسے نو شفا دے سکتی نہیں دے سکتی۔ اللہ والا کہندا ہے قدرت والو ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈھانی، دنیا دے پیران دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گردہ چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا، کدی بن نہ سکے گا ایک آنکھ دا ڈیلا،
جے نقلی ڈلا کوئی بڑا بھی دبے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بڑھاون والا پھر بھی قیمت لبے گا جنے تینو سب کچھ مفت وچ عطایا تو احسان دے دا کی مل پایا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر آگے فرمایا اللہ کون ہے الذی خلق الموتا جن موت نو پیدا کیتا والحیاتا زندگی نو پیدا کیتا کیوں لیبلوکم ایکم احسن عملا تاکہ پتہ کیتا جائے تو آڈے وچوں نیکی کیڑا کیڑا بندہ کردہ ہے دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ کاف اندر فرمایا اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِينَةً لَهَا لِنَبْلُوَهُمْ أَيُّهُمْ أَحْسَنُ عَمَلًا فرمایا کائنات دے لوگوں زمین تے زمین دی زینت دنیا تے دنیا دی زینت ہے جہان تے جہان دا رنگو اسی صرف ایک مقصد واسطے بڑھایا ہے دنیا بڑھام دائی کو مقصد زمین بڑھام دائی کو مقصد مشرق و مغرب بڑھام دائی کو مقصد بندہ بڑھام دائی کو مقصد زندگی بڑھام دائی کو مقصد موت بڑھام دائی کو مقصد روز جدا بڑھام دائی کو مقصد جنت بڑھام دائی کو مقصد جہنم بڑھام دائی کو مقصد کی لیبلوکم ایکم احسن عملا فرمایا سی ویکھنا چاہنے آپ نیکیاں کیڑا کر دے قیامت دا دن ہوئے گا نیکیاں تسی ساڑھے نہ کر دیو گے اسی جنت دیا ہورا تو آڑے نام کر چھڑانگے پر گل مک دیئے نیکی تے نیکی کر نیکی گر اللہ اللہ پڑھ لے نماز ادا کر لے زکاة نو نیکیاں دا بیج بیجی اٹھی دی رات نو چھاڑ جانا اے جہان اڑیا سوچ کسے بات نو ویخ لے کرون بار سیت جا گیا اٹھ جاگے او پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ویلا ستیاں بہا گیا اللہ کو اکبر دوسرا مقام اللہ دے قرآن دا اے سورہ النحل لگا پڑھن اللہ فرماتے نے من عمل صالحا من ذکر او انثى وَهُوَ مُؤْمِنٌ گرنٹی فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ فرمایا کائنات دے لوگوں من عمل صالحا جڑا بھی بندہ نیکی کرے گا من ذکرین او انسا عورت ہوئے یا مرد ہوئے میل ہوئے یا فیمیل ہوئے شرط وے وَهُوَ مُؤْمِنٌ او دے سینی اندر ایمان ہونا چاہیے امام دی رتیو جندر موجود ہونی چاہیے ضروری ہے کہ تنو ایمان سمجھا جائیے کہ ایمان کنو کہیں دے رہے کیونکہ امام تو بغیر تے نیکی قبول نہیں ہونی لہذا تنو امام دا ڈیفینیشن دسنا ضروری ہے ایمان کنو کہیں دے رہے جھٹکے جے لفظاں دے اندر ایمان بھی سمجھ لاؤ میں تقریر کردہ پیا امام دا معنی یقین ہندہ ہے
میں تقریر کردا پیا میں تواڈے ال ویکھدا پیا تسی میرے ول ویکھدے پئے ہو میں آکھاں باہر بڑی تیز بارش ہون لگ پئی ہے ایتھوں تواڈے چوں کوئی بندہ اٹھدا ہے باہر چلا جاندا ہے انج فضا تے ہاتھ کردا ہے اودے ہاتھ تے بارش دے قطرات گردے نے واپس آ کے کہندا مولانا مینوں یقین ہو گیا ہے واقعی باہر بارش ہوندی پئی ہے اینوں یقین نہیں کہندے اینوں ایمان نہیں کہندے اینوں کی کہندے نے اینوں تصدیق کہندے نے میرے تے تو یقین ہی نہیں آیا یقین آیا ہوندا باہر دلیل لبن نہ جاندا او باہروں دلیل لب کے آیا انہیں تصدیق کیتی ہے یقین نہیں کیتا پھر یقین کنوں کہندے نے یقین دا نام ہے میں تقریر کردا پیا میں آکھاں باہر بڑی تیز بارش لد پئی ہے تواڈے چوں کوئی بندہ اٹھ کے باہر جاوے بھی کوئی نہ پیچھے مڑ کے ویکھے بھی کوئی نہ ایتھے بیٹھیاں ہر بندہ کہہ دے مولانا مینوں یقین آ گیا ہے تسی کہہ دیتا سانوں یقین آ گیا ویکھن دی لوڑ نہیں رہی انج ایمان لے کے آنا ہے اللہ نو اسی نہیں ویکھیا فرشتیاں نو اسی نہیں ویکھیا لیکن فرشتے ہے کہ کوئی نہ فرشتے ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانوں یقین آ گیا جنت میں بھی نہیں دیکھی جنت تسی بھی نہیں دیکھی لیکن جنت ہے کہ کوئی نہ جنت ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانوں یقین آ گیا جہنم میں بھی نہیں دیکھی جہنم تسی بھی نہیں دیکھی اللہ مینوں بھی نہ بخائے اللہ تانوں بھی نہ بخائے لیکن جہنم ہے کہ کوئی نہ جہنم ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانوں یقین آ گیا حضرات دی وقار ایمان دا نام ہے یقین دا نام ہے اللہ دے پیغمبر جو زبان جو کہہ دین حق کے کملی والا جو فرما دے وے لا شک کے زمانہ غلط ہو سکتا ہے قانون غلط ہو سکتا ہے دستور غلط ہو سکتا ہے زاویہ غلط ہو سکتا ہے پیمانہ غلط ہو سکتا ہے رول غلط ہو سکتا ہے جج غلط ہو سکتا ہے وکیل غلط ہو سکتا ہے مفتی غلط ہو سکتا ہے شیخ الحدیث غلط ہو سکتا ہے علامہ غلط ہو سکتا ہے فہامہ غلط ہو سکتا ہے آسمان دڑام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراڑا پہ سکتیاں نے سمندر اندر اگاں لگ سکتیاں نے سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے پر پیدا کرنے والے رب دی قسم ہے میرے پیغمبر دی زبان جو نکلیا ہویا جملہ غلط نہیں ہو سکتا اینو ایمان کہہ دے اینو کی کہہ دے نبی پاک جو کہہ دیتا حق اللہ دے پیغمبر جو کہہ دے وہ حق کے انہوں مننا ضروری ہے ایدہ نام ایمان ہے جو سونا کہہ دے وے وہ مننی جاؤ ہر بندے کلو دلیل پوچھو پر نبی پاک کلو دلیل پوچھڑی کوئی بندہ کہے نبی پاک کو بھی دلیل دے نا اللہ دے پیغمبر کو دلیل کوئی نہیں کیوں نبی پاک بذات خود دلیل نے اللہ دے پیغمبر بذات خود برہان نے کیونکہ میرا نبی آپ نہیں بولدا کہ دی مرضی نال بولدا ہے بولو ہاں بھلا کہ دی مرضی نال بولدا ہے اللہ اللہ جدو بولیا خدا دو نبی بولیا تھوڑا جا کو سبحان اللہ میں نو کوئی شوق نہیں بھی تاڑے منہ سبحان اللہ تانوں پریشان کرا میں ویکھنا چاہنا کہ تاڑے منہ سونی لگ دیئے کہ نہیں لگ دی سبحان اللہ پلا کہہ کے بیکھو خاں اوئے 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 ایڈی سونی لگی تاڑے منہ میرا دل کر دیا تسی پھر کو سبحان اللہ ہائے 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 تو سونے بڑے لگ اللہ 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 جدو بولیا خدا دو نبی بولیا ایک حرف بھی کولو نہیں کدی بولیا جدو بولیا خدا دو نبی بولیا شان مصطفیٰ عظمت مصطفیٰ
حافظ محمد بن یا میرابط صاحب اللہ اللہ میں قربان جاواں لہذا میں تانوں دسنا چاہندا سا ایمان کنوں کیا جاندا ہے باہو و مومنون اگے چلیے فالا نوئی اے گرنٹی جے گرنٹی فالا نوئی ینہو حیاتا طیبہ فرمایا جڑا بندہ نیکی کرے مرد ہوئے یا عورت ہوئے حالت ایمان اندر کی ملے گا فرمایا فالا نوئی ینہو حیاتا طیبہ اسیوں دی دنیا دی زندگی پاک کر دے وانگے دنیا دی زندگی پوتر کر دے وانگے پتہ لگا نیکی دا فائدہ کلا آخرت اندر نہیں ہوندا نیکی دا فائدہ دنیا تے بھی ہوندا ہے اے او کرنسی ہے جڑی اوتھے بھی چل دیے تے ایتھے بھی چل دیے نیکی کرو زندگی پاک بنا لاؤ نیکی کرو زندگی پوتر بنا لاؤ حدیث پاک اندر آمدا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا میرے آقا فرمائے بندہ آیا نبی پاک علیہ السلام کو عرض کردہ ہے حدیث سنیے ذرا عن نبی امامہ رضی اللہ تعالی عنہ قال ان رجلا سأل النبی صلی اللہ علیہ وسلم نبی کریم علیہ السلام کو ایک بندے نے سوال کیتا مال ایمان اللہ دے نبی جی ایمان کیا گئے میرے آقا فرماتے نے جدو تیرا گناہ تینوں پریشان کر لگ جائے گناہ کرے بعد اندر بندہ پریشان ہو جائے یار میں کانوں کیتا میں نہ ہی کر داتے چنگا سی جدو تیرا گناہ تینوں پریشان کر لگ جائے تے جدو تیری نیکی تینوں خوش کر لگ جائے فرمایا انتا مومنون ادو تو مومن بن جائے گا لہذا پتہ لگا نیکی بندے نو خوش کر دیئے نیکی بندے نو مطمئن کر دیئے نیکی بندے دے دل اندر فرحت پیدا کر دیئے بندے نے نماز فجر جماعت نل پڑی ہوئی ہوئے زور تو پہلا مین روڈ تے جاندیا سکوٹر تو گریا وجیا فٹ پات اندر سر تے جان نکلن دا وقت آ گیا جان نکل دی پئی ہوندی ہے لیکن بندہ ہوندا مطمئن مرنا تے ہے ہی سی چلو آج ہی مردہ پیاما پر روڑا کوئی نہیں میں زندگی دی آخری نماز جماعت نل پڑی ہوئی ہے بندہ مر لگیاں بھی مطمئن ہوندہ کیوں نیکی پلے ہوئے بندہ مطمئن ہوندہ ہے نیکی بندے نو اطمینان بخش دیئے دوسری حدیث سے غور کرنا نبی کریم علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے نیکی کرنا اللہ بندے دی زندگی لمبی کر دیندہ ہے اللہ بندے دیا ساما بدا دیندہ ہے اللہ بندے دی عمر وچ اضافہ کر دیندہ ہے میں نے ایک والد دا واقعہ یاد آیا لاہور دے والد فرماتے نے کہ کینسر دا مریض میرے کوڑ آیا جنہوں سارے ڈاکٹران جواب دے دیتا تے میرے کوڑ آ کے رون لگ پیا میں نے کہتا جی میں تے مایوس ہو گیا وہاں ہر کسی نے جواب دے دیتا ہے تے میں نے تو آڈا پتہ لگ گئے میں تو آڈے کوڑ آیا ماں تے تسی میرا علاج کرو نا میں نے آکھا کہ گال دسنا رہن والا کٹھوں دائیں انہیں فیصلہ باپ دے کوڑ کسی پنڈ دا نام دسیا اتھوں دا رہن والا کنی دیر ہو گئی ہے تو پنڈ نہیں گیا انہیں آکھا جی کئی سال گزر گیا نے میں پنڈ نہیں گیا کیوں نہیں گیا جی سچی گل لے وے میں شہری بندہ میں گھڑیا والا بندہ میں مارکیٹا والا بندہ میں جناب سونا کاٹن کرنڈی پان والا بندہ میری تے جتی نو کدی کٹا نہیں لگیا پنڈ جاندیاں شرم آن دیئے جناب جتیاں نو گاند لگ جائے گا گھڑیاں دے ٹیرہ نو گویا لگ جائے گا تا میں پنڈ جانا پسند نہیں کردہ میرے تائے چاچے ماڑے نے غریب نے بیچارے اتھوں دیاں عورتاں ساڑیاں رشتہ دار ماڑیاں نے وہ کہتا میں انہوں آکھیا تیری دعائی اے وے تو ایک مہینہ پنڈ رہ کر کے آ تے نیکی کرنی ہے کسے کل نلکا نہیں نلکا لوا دے کسے دے مقام دی چھت نہیں چھت پوا دے کسے دی بیٹی بیٹھیے ادا سامان بنا کے شادی کرا دے کسے کل پیسے نہیں انہوں پیسے دے دے کسے کل کپڑے نہیں انہوں کپڑے دے دے اینے ڈاکٹرانوں بھی تے دیتے نا اینے کو پیسے نیکی تے بھی لگا دے
ایک مہینے لے گیا مہینے بعد واپس آیا اور والد کہندا ہے مینوں اللہ دی قسم ہے میں کو پوری بھی اپنے کولوں نہیں دیتی ایک دوائی بھی اپنے کولوں نہیں دیتی میں نو اپنے نال لیا میں کیا ہن تیرا ٹیسٹ کروائیے ٹیسٹ کروایا ہے تے ٹیسٹ وچ آیا ہے کہ نو کینسر نام دی شے ہی کوئی نہیں یہ تے بالکل ٹھیک ہے ہن دسنا اے ٹھیک کیویں ہویا اے نیکی نال ٹھیک ہویا اے دی زندگی کیویں بدی اے دی زندگی نیکی نال بد گئی نیکی کریا کر تاکہ اللہ پاک تیری زندگی اندر برکت پا دے وے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام ہے درود اچھی پڑھو دو فائدے ہونگے بلکہ کئی فائدے ہونگے دو موٹے موٹے ہونگے ایک تے اجر ملے گا دوسرا نیند نہیں آئے گی جناب محمد صلی اللہ علیہ وسلم گھبرایا نہ کر درود پر لگیا سونا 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 نبی سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اس دی جمال وانگو کسی دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں ہو دی انگلی دی اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال اللہ اللہ توجہ میرے بار رکھو اینج نوٹ سٹن دی ضرورت نہیں توجہ میرے بار رکھو میں گل سمجھانا چاہنا حضرات دی وقار غور کر دے جانا درا نیکی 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 فائدہ کیے فَلَنُعْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا دنیا دی زندگی پاک کر دینے اس بندے دی اے 2-3 مہینے پہلے فیس بک تے ایک جناب چھوٹا جا بچہ 13-14 سال دا یا 15 سال دا ادھی ایک تلاوت دی ویڈیو وائرل ہوئی گے کہ جناب جیل دیاں سلاخاں دے پیچھے بیٹھا قرآن پاک دی تلاوت کردہ پہ ہے جان دے جو بچہ کون ہے اس بچے دا نام نفیس یعقوب ہے کتھوں دے رہن والا ہے برما دے رہن والا برما دے وچ مسلماناں تے ظلم بڑا کیتا جاندا ہے انہوں کسی نے جانسا دیتا اے جڑے ٹریول ایجنٹ ہوندے نے تینوں ملیشیا کلا دینے ملیشیا تینوں بڑی چنگی نوکری لب جائے گی وہ بیچارہ کچا دے نے اس جناب ایجنسی والے دے ہتھے چڑھ گیا ٹریول ایجنسی والے نے انہیں جناب غیر قانونی طور تے ملیشیا دا بارڈر پار کروا دیتا بارڈر پار کیتا تے پکڑیا گیا ملیشین گورنمنٹ نے پکڑیا انہیں پکڑ کر کے جیل اندر بند کر دیتا انہیں جیل اندر قرآن یاد کرنا شروع کر دیتا ویلے تے ہوندے سا انہیں آکھا چلو قرآن یاد کراؤ اللہ دا قرآن یاد کر لگ پیا آواز ویسے ہی بڑی خوبصورت ہے آواز بڑی دکھی ہے بڑا سوز ہے آواز اندر وہ جناب قرآن پاک یاد کر دے تے جیل وچ بیٹھا تلاوتاں کردا رہندا ہے قرآن پاک دیاں ایک دن کسی پولیس اہلکار نے چھپ کر کے موبائل تے ویڈیو بنا لی دی تلاوت دی وہ ویڈیو نیٹ تے دے دیتی پوری ویڈیو نیٹ تے وائرل ہو گئی تے چل گئی جگہ جگہ تے ویڈیو سنائی دین لگے ملیشیا دے لوگوں کو پتہ لگا اے تے بچہ ساڈی جیل اندر نوجوان ہے انہاں جناب ملیشین گورنمنٹ نو درخواست کی تھی اس بچے نو رہا کیتا جائے انہاں رہا کیتا جوان نو آج جو جناب آج جو ملیشیا دی ایک مرکزی مسجد دے اندر امام دی حیثیت دے نال کام پیا کردا ہے برما چوں نکلیا ہے غیر قانونی طور تے گیا ہے جیل اندر جیل وچوں نکل کے اج منبر تے مصلی تے کھڑا ہے برکت کا دیے برکت نیکی دیے اس نیکی دا نام قرآن ہے فَلَنُعْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا نیکی کر رزلٹ لے لے نیکی کر فائدہ لے لے نیکی کر پروگرس لے لے نیکی کر ہنے رپورٹ لے لے جے تینوں ہجے بھی یقین نہیں آندا آ میں تینوں ایک ہور مثال دے
دیواں ایک کڑی ہے جدا نام مسکان ہے کراچی دے رہن والی ہے 6 لاکھ فالوور نے دے ٹک ٹاک کرے گندیاں ویڈیو بنا دیے نچ نچ کے ویڈیو بنا دیے وال کھول کے ویڈیو بنا دیے نچ دی رہی ٹپ دی رہی بڑیاں پھڑکیاں لاندی رہی بڑا کچھ کر دی رہی لیکن جناب دے پچھلے سال سائیاں مار دیتا 12 گھنٹے لاش پئی رہی دی کراچی دی ہسپتال دے اندر کسی نے چکنا گوارا نہیں کیتا کوئی فالور چکن نہیں آیا حتیٰ کو دے ماپیاں بھی آکھیا ساڑا کوئی تعلق نہیں ہے دے نال 12 گھنٹیاں تو بعد بو مار گئی گند مار گئی لاش سمیل مار گئی لاش ایک پاسے مسکان ایک پاسے انڈیا دی مسکان جنہیں سکاف نل دنیا نو جتیا جنہیں پردے نل دنیا نو جتیا او جناب بینی دیر نچ دی ٹپ دی رہی انہوں کچھ نہیں لبیا انہیں برکا پا کے ایک بری رب دی توحید دا نعرہ لا دیتا ہے آج پوری دنیا دے وچ حجاب دے نام تے نام گونج دے تو اس لڑکی دا گونج دے میں نو دسنا چاند منٹاں دی اندر چاند دنہ دی اندر نیٹ دی دنیا تے اسلام دی دنیا تے انہوں عزت دیتی ہے تے کنے دیتی ہے حجاب والی نے کینے دیتی ہے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا نیکی کر دنیا دی زندگی پاک پائیں گا نیکی کر دنیا دی زندگی پوتر پائیں گا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ پھر یہ بھی نہیں کہ دنیا تجر مل جائے گا تے اڈتے کچھ نہیں ملے گا نانا ایتھے بھی ہے اوتھے بھی ہے ایتھے بھی دگنا اوتھے بھی دگنا بلکہ فرمایا فَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ احسن اجر عطا کرانگے احسن دا کی مانا حسن دا مانا ہے بے جدو کو بندہ نیکی دا ارادہ کر دا ہے تسی ارادہ کر لیا بھی اسی فجر دی نماز جماعت نہ پڑھ لیے کہو انشاءاللہ ارادہ کر لیا پڑھی کوئی نہیں ارادہ کر لیا ہے اللہ فرماتے نے میرے بندے دی نیکی لکھ دے وہ ارادہ کر لیا میں کل 10 روپے مسیطے پاواں گا تے اللہ فرماتے نے فرشتوں نیکی لکھ دے وہ اللہ نے کیتی کوئی نہیں فرمایا ارادہ کر لیا لکھ دے وہ اللہ سنیا ہجے نیکی تی نہیں اسی لکھ دئیے کہ کر دیتی ہے تے جدو نیکی کر لے گا ہو دو کی لکھنا ہے فرمایا جدو موقع آئے گا ہو دو یہ کھیلٹھی جائے گی انہیں نیکی دا ارادہ کیتا نیکی لکھ دیتی گئی ہونے نے نیکی کر لئی 10 روپے اللہ درستے دے دیتے فرشتے کہنے اللہ ہونے نے نیکی کر لئیے ہونے کی لکھی ہے نیکی دے پہلی لکھی ہوئی ہے فرمایا انہیں نیکی ایک کیتی ہے تسی ثواب 10 دا لکھ دے ہو 10 دا لکھ دے ہو ثواب بس 10 ہی 10 نا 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 او بڑی ذات تے اچھی ذات تے 10 نے ایک دے بدلے 10 دی تے کوئی گن نہیں فرمایا میرے بندے گھبرانا ایک کر میری رحمت جوش اندر آئے گی میں 10 دا ثواب دیاں گا اور جوش اندر آئے گی میں ثواب تینوں 27 دا دیاں گا اور جوش اندر آئے گی میں ثواب تینوں 17 دا دیاں گا اور جوش اندر آئے گی میں تینوں ثواب 100 دا دیاں گا اور جوش اندر آئے گی میں تینوں ثواب 700 گنا دیاں گا اللہ بات فرمایا نا بات کوئی نہیں حدیث پاک اندر آمدہ ہے ایک بندہ کھجور دا ایڈا ٹکڑا اللہ درستے جا خرج کر دائے نا اللہ نو اپنے دانے ہاتھ اندر لے کے بڑا دے چڑھا دے میں کل قیامت دا دل ہوئے گا او کھجور دا ایک ٹکڑا او دا ثواب او دا پہاڑ دے برابر ہوئے گا بندہ کہے گا اللہ ایڈی بڑی تے میں نے کی کوئی نہیں کی تھی اللہ فرمان کے تو کھجور دا ٹکڑا نیکی کر کے خرچ کیتا اللہ ایڈا ٹکڑا اینا ثواب کیوے فرمایا تو نے کی اپنی طاقت نل کیتی ہے اسی ثواب تینوں اپنی طاقت نل دے چھڑ جائے وہ تیری جناب وہ تیری طاقت ہے ساڑی طاقت ہے
کنیاں موجاں لگیاں پیاں نے سیلاں ہی لگیاں پیاں نے لوٹی پئی پئی لوٹی پئی پئی اللہ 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 نیکیاں کرو اللہ اپنے آپ کو نیکیاں دے اندر مگن کر لاؤ اللہ اللہ میں قربان جاواں ایک اور مقام سنی اللہ دے قرآن دا اللہ سورۃ الفرقان لگا پڑھن فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن اللہ فلنحيينه من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فرمایا جڑا بندہ نیکی کر دے فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات اسی او دے بدلے نیکیاں دے بدلے گناہ مٹا دے چلے جانے گناہاں نو معاف کر دے چلے جانے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی ایک نیکی کر دینے لیکن اس نیکی دا پتہ کسے نو بھی نہیں کہ صدیق اللہ سانو نیکیاں چھپان دی توفیق دے اسی تے ظاہر بڑیاں کرنے ہیں نا رہندی کھوندی کسر ساڑے موبائل نے کٹ دیتی ہے ہون تے کیتے روٹی بھی کھا لیے تے روٹی تو بعد کہندے نے جی سدھے ہو جو لین چ فوٹو لائیے تہاڈی لوکاں نو پتہ لگے بھی شام دی انہاں نو اسی کھوائی ہے ہون تے فوٹوਆਂ پھڑ کے نیکیاں تباہ کر چھڑیاں ہیں اللہ اللہ میں قربان جاواں تے صدیق تیرے تو صدقے جاواں صدیق نیکی کردا ہے پر کسے نو پتہ کوئی نہیں صدیق یہ وفا ماندا بادشاہ صدیق ہے عظمت والا صدیق ہے اونچی شان والا صدیق ہے لگ دیا تو محبت دا ترانہ ایتھے بھی پڑ جائیے وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابوبکر صدیق وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابوبکر صدیق چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابوبکر صدیق حضور پر نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ بھی تھا ایسا پروانہ مستانہ تھا کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تھا بزبد سے شفیق ابوبکر صدیق اللہ اللہ میں قربان جاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ اپنے رشتہ دار ہونا انہاں دا نام حضرت مصطح انہاں کر مہینے دا خرچہ کلان دے رہے مہینے دا وہ لب لیا کرو ماڑے بندے لب لیا کرو غریب لب لیا کرو اے جڑے بوے لب دے پھر دے نے او نہیں غریب او نے جنہاں نو اس لبنا پیندا ہے جڑے مستحق نے نا او بوا نہیں پھر دے او ہر تھاں تے ہاتھ نہیں اڑ دے انہاں نوں لبنا پیندا ہے کہ غریب کتھے وے تے جتھے لب جائے او دے گھر جا کے دا بھلا کر دیو او دے گھر جا کے راشن دے دیو او دے گھر جا کے پیسے دے دیو اے بھی کوئی ضروری نہیں بھی ہر منگن والا بھیڑا ہی ہوندا ہے کئی بیچارے مجبوری دے مارے بھی ہوندے میں نے ایک مولانا گل سنائی کہنے لگے میں نے ایک دوست گل سنا دا بھی ایک نا چرسی بندہ مانگدا پھرے تے میرے کول آیا کہنے لگا پیسے دے دے اللہ دے نام تے پیسے میں نے آکھا تو تے چرس پینی ہے تے میں تینوں پیسے نہیں دیندا تو انج کر آ میرے نال چل تے میں تینوں روٹی کھوا دینا تینوں ہوٹل تے بٹھا کے روٹی کھوا دینا پیسے نہیں دینے دین انہیں بڑی وڈی گل کیتی کہندا او تو پیسے دینے نے دے نہیں دینے نہ دے روٹی دا ذمہ کسی اور دا ہے روٹی دا ذمہ کسی اور دا ہے تو دینے دے نہیں دینے نہ دے روٹی دی گل کیا تو کرنا ہے کہندا میں نے دی گل ایڈی چنگی لگی میں جے بھی جو پیسے کٹ کے 100 روپیہ نو پھڑا دے انہیں 100 روپیہ پھڑیا تے ٹر پیا وہ دا میں بیکھا بھی انہیں کردہ کی ذرا میں دا پتہ تے لواں وہ کہندا میں بھی مگر ٹر پیا اگے میرج حال سی شادی دا ماحول سی اوتھے کھانا چل رہا سی تے اے نا انہیں بھی منہ کرتا میرج حال وال بھی چلو تو کچھ ہے لب دی کھان تے نشئی جا رہا تے ادھروں نا بہر ایڈی وڈی پرات چوڑاں دی بھری ہوئی بریانی دی بہترین لے کے آ این جدو بالکل آمنے سامنے پہنچے نا تو بیر نو ٹھڈا لگا کسی شاید تو تھلے ڈگیا وہ پوری پرات تھلے جا پئی وہ سارے چول ٹیری لگ گئی تھلے تے نشئی جناب اتھے ہی بہ کے کھان نو جڑ گیا کھا دی جا رہا کہنا میں بھی مغرب پہنچ گیا تو میں پچھو لا کے کہ میں ہاں سنا تھلے پہ ہی کھا دی جانا ہے
تے کہندا اونے اس تو بھی وڈی گل کیتی کہندا اوے او پلیٹ چی پا کے کھواندا ہے اج کل ناراضگی چل رہی ہے اوے پلیٹ چی پا کے کھواندا ہے اج کل ناراضگی چل رہی ہے تاں نے پونجے دے دیتے نے اسی اوتھے ہی کھا لیا اللہ اللہ میں قربان جاواں بندے لبیا کرو بندے لبیا کرو جنہ بندیاں نو جناب نیکی کرنی ہے جنہ دے نال حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ خرچہ کلا رہے نے حضرت مصطفیٰ دے گھر اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے بہتان لگانا منافقہ پروپگنڈا کیتا اس پروپگنڈے دے اندر جناب کچھ شکار ہو گیا حضرت مصطفیٰ کو گلاں کر بیٹھے اللہ پاک نے آسمان تو 18 آیتاں نازل فرمائیاں ماں شادی عظمت دے اندر حافظ سلمان تانوں کڈے پیارے انداز اندر سنا رہا سی ایک نکا جا جملہ معترضہ وچ میں بھی دے دیواں اور لوگوں آج دی ماں دے سر تے دوپٹا کاٹم دا کرنڈی دا پلچی دا آج ماں بیٹی دے سر تے دوپٹا لاہور فیصلہ آباد دی ٹیکسٹائل دا مل دا بنے آیا واہ ماں عائشہ میں تیری عظمت دو صدقے جاواں اللہ پاک نے تیرے سر تے دوپٹا بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے اللہ اللہ 18 تا اللہ پاک نے آسمان تو تاریاں ماں عائشہ دی برات دار ہو گئی تے حضرت صدیق فرماتے نے میں سوچیا یار مصطفیٰ چنگا بندہ ہے میں مہینے دا نالے خرچہ دینا نالے میری بیٹی دے بارے پروپگنڈے دا شکار ہویا پھردا ہے بند آج تو بعد خرچہ کوئی نہیں دینا حضرت صدیق نے نیکی کرنی چھڑ دیتی ہے اللہ پاک نے آسمان تو قرآن اتار دیتا ہے وَلَا يَعْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ سوڑیا صدیق نو بلا کے آکھونا پہلے نیکی کردہ سی انہیں نیکی کیوں چھڑ دیتی ہے میرے پیغمبر نے جناب صدیق نو بلایا تے میرے آقا فرماتے نے اَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللہ لکم صدیق اللہ فرماتے نے کیا تسی پسند نہیں کر دے کہ اللہ پاک تو معاف کر دے وے تسی نیکی کرو اللہ معاف کر دے وے حضرت صدیق کو تو منہ کر کے کہہ دے اللہ میں پسند کرنا وا تسی مینوں معاف کر دیو نبی جی گواہ ہو جاؤ نا آج تو بعد جناب اپنے میں رشتہ دار وال خرچہ ڈبل کلایا کرانگا مہینے دا دگنا خرچہ دیا کرانگا میں نیکی ڈبل کریا کرانگا حضرات دی وقار ایو لوگ سن جڑے نیکیاں لب لب کے کریا کر دے سن اللہ مینوں بھی توفیق عطا فرمائے اللہ تانوں بھی توفیق عطا فرمائے ہن صبح تسی نیکی پلا شروع کیویں کرنی ہے بس تانوں یہ دسنا کہ نیکی دا آغاز کیویں کرنا ہے پھر گل اپاں مکا دینی ہے حضرات دی وقار عثمانیوں کے دور کا ایک واقعہ میرے مطالعہ سے گزرا عثمانیوں دے دور دے اندر ایک ہوٹل والا نان بائی بیچن والا و جناب روٹیاں چپاتیاں فروخت کرن والا انہیں جناب اپنی دکان دے باہر ایک ٹوکری لگائی ہے اس ٹوکری دوتے لکھیا نیکی کی ٹوکری نیکی کی ٹوکری اور روزانہ کی کردا ہے ایک دو روٹیاں دے اندر رکھ دیندا ہے کوئی ماڑا بندہ آندا ہے اور منگن دی بھی لوڑ نہیں پیندی وہ منگن دی گل کردا ہے تو اشارہ کر دیندا اس ٹوکری وال اونوں جنی ضرورت ہے او دے وچ روٹی اٹھا کے لے کے چلا جاندا ہے انہیں روزانہ دو ٹوکریاں دے اندر دو روٹیاں اس ٹوکری اندر رکھ دینیاں ہفتہ گزریا 2 ہفتے گزرے لوکاں پوچھنا شروع کر دیتا یار میں روزانہ لنگنا وا اے ٹوکری دے اوتے لکھیا ہوندا نیکی والی ٹوکری ایدا کی معنی ہے انہیں آکھیا دا معنی ہے وے میرے کول جنیاں بڑدیاں سردیاں نے نا میں او دے وچ ٹوکری چ روٹیاں رکھ دینا مستق بندہ آ کے روٹی لے کے چلا جاندا ہے یار کم دے تیرا چنگا ہے لہذا اگے تو میرے نا دیاں بھی 2 روٹیاں رکھ دیا کر جس بندے نے 4 روٹیاں لینیاں انہیں 8 دے پیسے دے جانے 4 لے جانیاں 4 نیکی والی ٹوکری چ رکھ دینیاں جنوں 2 روٹیاں دی لوڑ پڑی انہیں جناب پیسے 4 دے جانے 2 لے جانیاں 2 نیکی والی ٹوکری چ رکھ دینیاں اے نیکی والی ٹوکری دا سلسلہ انج چلیا شہر دی ہر دکان دے باہر
نیکی والی ٹوکری لگ گئی. ہر شہر دے باہر ہر دکاندار نے نیکی والی ٹوکری لگا دیتی. وہ شہر اندر نیکی دی ٹوکری معروف ہو گئی. ہر بندہ اپنی دکان دے باہر نیکی دی ٹوکری لگاوندا ہے. کل تو بھی شروع کر نیکی دی ٹوکری. اور نہیں کر سکتا تیڈا کو غلہ بنا کے رکھ لے. لوکاں تے غلے بڑھائے نے اپنے مہینے دا 10% حصہ دے وچ پاندے نے. پھر اوتھے بھنگ پین ٹر جاندے نے, اوتھے جناب چرس پین ٹر جاندے نے. لوکاں تیج دے کم واسطے بھی الگ الگ ٹوکریاں بنائیاں, الگ الگ ڈبے بنائے. تو ایڈا کو غلہ بڑا اپنی کمائی وچ جنہ بندا سردا ہے 100 روپیہ یا 150 روپیہ 50 روپیہ یا 10 روپیہ او دے اندر ڈال. نیکی دی غرض نال بھلے دی غرض نال آغاز کر صبح تو نیکی دا, آغاز کر صبح تے کر کے بھلائی دا, تاکہ اج دے جلسے دا مول پہ جائے. رات دے 2 بجے تک بیٹھن دا تہاڈا کوئی تے فائدہ ہوے. صبح تو جناب ایک نکا جا غلہ بنا کے رکھے, اوتے لکھ دے نیکی کا غلہ, ایڈی کو ٹوکری لگا دے, اوتے لکھے نیکی کی ٹوکری. پتہ لگے بھی راتی کو جلسہ ہویا ہے, راتی سنن والے سنیا ہے, سنان والے سنایا ہے. وہ تبدیلی تے آئے ساڈے اندر صرف ایک تبدیلی آندی ہے. جلسہ سنیا اگلے دن زور تک سنیا پتہ لگ جاندا ہے نے جلسہ سنیا ہے. ایک آدھا پتہ لگیا انج دا کم کر لوکاں نوں پتہ لگے واقعی یار رات دے 2 بجے تک بیٹھا رہا ہے پر کو سیکھ کے آیا ہے. صبح کو تبدیلی آئے تیرے اندر, صبح کو نواں کم آئے تیرے اندر. آؤ میرے محترم بھائیو صبح تو نیکی دی ٹوکری دا آغاز کیجئے. خالق کائنات دا قرآن سنیے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. وآخر دعوانا الحمد للہ رب العالمین. بیمار آواز سے دعا کر لو, خصوصاً جنہ آج دی ضیافت دا اہتمام کیتا ہے, بڑا اچھا اہتمام کیتا ہے. علماء دے کھانے دا اللہ پاک برکت عطا فرمائے ہے. میں نوکر پاک معافیہ دا, میں نوکر پاک معافیہ دا, میری جند تے جان معافیہ ہے. میں نوکر پاک معافیہ دا, میری جند تے جان معافیہ ہے. میرے دل دی دھڑکن معافیہ ہے, میرا دین ایمان معافیہ ہے. میں نوکر پاک معافیہ دا, میری جند تے جان معافیہ ہے. ہمشیر جدی زوجہ سیدہ ام حبیبہ, ہمشیر جدی زوجہ نبی, ہمشیر جدی زوجہ نبی, اتنی امت نبی دا مامو ہے. میرے پاک نبی دا صحابی ہے, میرے پاک نبی دا صحابی ہے. نالے کاری قرآن معاویہ ہے. میں نوکر پاک معاویہ دا, میری جند تے جان معاویہ ہے. الحمدللہ رب العالمین. مسجد دے بانی اس مرکز دے مولانا ابراہیم اس زاہد صاحب, ہاں جی دعا کرنی, فوت ہو گئے. اللہ پاک انہاں دی مغفرت فرمائے, اللہ درجات بلند کرے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما,
مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر ہسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشاناں دیاں پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما یا اللہ اس مسجد نو اس مرکز نو دے خطیب نو امام نو معاونین نو منتظمین نو بانیان نو ساڈے جدے میزبان نو کھانا پکان والے احباب نو اللہ سب نو برکت عطا فرما یا اللہ سب نو جزائے خیر عطا فرما اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ کروٹ جنت دیاں بہاراں نصیب فرما اللہ جنہ دے والدین بیمار نے اللہ انہوں شفا عطا فرما اللہ تندرستی عطا فرما میرے مولا کریم سانو ہر دم نیکی کرن دی توفیق عطا فرما اللہ برائی تو بچن دی توفیق عطا فرما یا اللہ وطن عزیز و دہشت گردی تو محفوظ فرما وطن عزیز دی سرحداں تے کھڑے ہون والے فوجی جواناں دے قدماں نوں مضبوط فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.